السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم تے جیہڑا جے اوہ ہو گیا جے تقریباً ٹائم ہو گیا 10:30 دا، 10 وج کے 41 منٹ ہو گئے نیں۔ ادھر اپنا راجا آیا دھپے، دھپ واہوا سی، مجھاں بنھ کھڑیاں نیں اندر، چیک کرو ساریاں۔ تے باقی ادھر چیک کرو، ایہہ کنک کل کونی سی وڈھی گئی اے، ساری کنک جیہڑا نا وڈھ گھتی جے۔ تے تہانوں میں پچھلے ولاگ چ آکھیا سی کہ اساں جیہڑے نا کنک وڈھا چھڈنی اے کل۔ تے باقی ادھر اج چلائی اے ٹربائن وی اپنی، کیونکہ جیہڑا نا شٹالے نوں لایا پانی۔ تے ادھر ایہہ وے اپنی کنک جیہڑا نا ایہہ آلی 2 کلے، 2.5 کلے کنک اے۔ تے گڑا لگیا اوہ ڈیرا نہیں اوہ سامنے، اوہ گڑا لگیا۔ اوہ ڈیرے آلیاں دی کنک پیا وڈھدا اے، اوہ والا گڑا۔ اوہ گڑے نے وڈھنی اے، فیر ادھر اوہناں دی کجھ کنک اے، اوہ ساڈی کنک توں اگانہہ۔ اوہ والی وڈھ کے فیر واری آؤنی اے ساڈی کنک وڈھن دی۔ تے بھڑولا اوہ لگیا اے۔ میں آکھیا ساریاں زباناں چ دس چھڑیے، کئی بندے بھڑولا آہندے نیں، کئی بندے گڑا آہندے نیں۔ کیوں مانی؟ تے ادھر چیک کرو، ایہہ شٹالا پیا لیا ترے کیارے، اوہ تک اودھروں اگانہہ اج پانی لایا اے۔ تے ہن ایہہ کنک جیہڑا نا اج وڈھانی اے، تے گڑے آلا بھائی ہوری جی اوہ پئے وڈھدے نیں، اوہ اوتھوں وڈھ کے فیر اوہناں آؤنا ادھر، ادھر وڈھ کے فیر ساڈی واری آؤنی، ہے نا مانی؟ تے مجنوں اپنا وچھیڑا جیہڑا، اوہنوں وی اج نوایا اے، نوا کے اندر بنھیا، آپوں فیر پائے نیں نویں کپڑے۔ تہانوں وکھانے آں، چیک کرو ادھر۔ کڑیالا مجنوں دا ایتھے ہی پیا اے، ایہہ پیا اے مجنوں صاحب۔ ایہہ نے اپنا وچھیڑا وڈا جیہڑا، چیک کرو اک واری، پورا صاف ستھرا کر رہیا مجنوں نوں۔ ہے مجنوں، چیک کرو۔ بس، بس۔ ٹھیک اے، چیک کرو، مجنوں اک واری پورا صاف ستھرا ہو گیا اے۔ اج مجنوں نوں جیہڑا نا باہر کڈھاں دے پراں ٹراں دے، تے نالے تہانوں روٹین شیئر کرنے آں۔ اج جیہڑا نا اج کنک وڈھی چلی اے اپنی، تے جیہڑا نا کل بن گیا سی بدل، میں آکھیا کہ بدل ہی نہ اج، بڑا شکر اے اللہ دا جیہڑا نا بدل جیہڑا نہیں وسیا، راتی صاف ہو گیا موسم۔ تے ہن جیہڑا نا اج ایہہ کنک وڈھا لینی اے تے تہانوں دسنے آں کنی کنک نکلدی اے اپنی۔ اج ایتکی کنک دے جیہڑا نا حالات ماڑے ہی نیں، ایتکی پچھلی وار ہاڑ دی کنک نہیں، کنک اے ذرا پتلی پتلی۔ تے ہن ویکھو کنی کو نکلدی اے۔ کیوں مانی؟ سیک ہن واہوا ہی ہو جاندا، گرمی واہوا ہو جاندی اے، پسینہ پیا آؤندا مینوں۔ چیک کرو، ڈیرے آلیاں دے دانے لدی پئے جاندے جی اوہ۔ ہن پہلاں اوہناں دی وڈھ لین، فیر ساڈی وڈھدے نیں، فیر تہاڈے نال ملنے آں۔ چیک کرو گڑا، اوہ اوتھوں کنک وڈھ کے ہن اوہ اوتھے آ کے لگیا، اوہ والی کنک وڈھ کے فیر ساڈی واری آ۔ ایہہ ڈیرے جا کے آہندا وے، ساری بنی صحیح اے۔ پانی جتھے لایا اوتھے ہی جاندا پیا۔ ہاں، تے پانی راہ چ لگے آ۔ ہاں۔ ویکھو۔ ایہہ خیال آ، تے انج ہی بنے آ۔ ایہہ توڑو توڑ انج۔ ایہہ توڑو توڑ ادھروں لے کے انج بنھیا نا وچکار۔ آہ لا۔ تے ایہہ ادھر ایہہ وکھرا، اوہ وکھرا۔ ٹھیک۔ تے پٹھیاں نوں وی ٹوکا ہے وچ کہ نہیں؟ ہے وے۔ تے ٹوکے دی سپرے کرو۔ ایہہ کرنی اے، پچھوں وڈھ لینے نا۔ ہاں۔ اوتھے کرنی اے۔ ہاں، سپرے کرو ٹوکے دی، تاں بچے گا جے، انج تے نہیں بچدا۔ چیک کرو جی، گڑا جیہڑا ہو گیا ویہلا ہن۔ ہن جا رہیا دانے اوہ اوتھے لدن، دانے لد کے تے فیر ایہہ ساڈی کنک دی واری آؤنی اے، فیر ساڈی کنک وڈھی جانی اے۔ ادھر اپنے شافے صاحب جیہڑے نیں گڑے تے چڑھے ہن۔ اوہ اوتھے سی نا، اوہ اوتھے جیویں تہاڈی ہی پئے وڈھدے ہن نا، اس ٹائم دا اتے بیٹھے آ سی آ۔ قسم چک۔ قسم اے، اوہ ایتھوں سارا پھیر کے تے فیر ایہہ وڈھ کے تے ہن لتھا ای۔ تے ہن تاں جیہڑی رہ گئی میں وی تے۔ ہن ایہہ ساڈی کنک دی واری آندی اے تے فیر ایہہ وڈھانے آں۔ پیسے لینے اج اساں۔ نقد لینے جے؟ جی، جی، جی۔ دینے آں تہانوں، تہانوں دینے ہی کوئی نہیں آں۔ ایویں دینے پئے کنک۔ ایڈا توں گڑے آلا۔ ہن چیک کرو، گڑا گیا بھڑولا اپنا ویہلا کرن، جیہڑے دانے ہے سن اوہناں دے، اس ڈیرے آلیاں دے، اوہ لدن، اوہ لد کے آ کے تے فیر ساڈی وڈھی جانی اے ایہہ ساری۔ گڑے دا بھڑولا ویہلا ہو گیا جے، چیک کرو۔ ہن گڑا آؤن لگا ساڈے ول۔ چیک کرو، گڑا آ رہیا۔ چیک کرو، بھائی ہوری جیہڑے اگے ایتھے کھلوتے ہن نا، اوہ اوہناں دا گڑا اے، جیہڑے اگے اگے ٹردے پئے آؤندے نیں۔ تے پڑولا بہت اچھا کم کر رہیا۔ اوکے۔ بالکل۔ کوئی دانا شانا جیہڑا ضائع نہیں کردا، بالکل۔ ٹھیک۔ بہترین پڑولا اے۔ ٹھیک اے؟ ہاں۔ چیک کرو جی، گڑا ساڈی زمیں چ آ گیا تے چیک کرو۔ چیک کرو گڑا، اوہ پڑی ہوندی ساڈا ٹرک۔ ہارویسٹر آہندے نیں، ہارویسٹر۔ پتہ ودھیا اے، دوجا گڑا ایتھے آیا سی، میں ویکھیا اوہ دانے بڑے اڈاندا سی اگوں۔ اوہدا اگوں بھمیڑی جیہڑی اوہ تیز اے، ہاں۔ ایہدی ذرا مٹھی اے۔ ہاں۔ توڑو توڑ ٹرک رکھ کے۔ ہاں، توڑو توڑ کیہڑا وچ پکا بننا؟ ہاں، پکا تے کوئی۔ بنیا ہی نا۔ بنیا ہی اے۔ توڑو توڑ ٹھیک اے۔ چیک کرو گڑا، اوہ لگیا جی۔ ادھر چیک کرو، اوہناں گڑے واسطے ڈیزل لیاندا اے۔ ایہہ کی ڈیزل پاؤن لگیا؟ پے گیا ڈیزل۔ او جی اوئے۔ چلو، اوتھے پھڑاؤ تے۔ لو بھائی، میں ہے تہانوں اُتے دے نظارے وی وکھا چھڈاں تے باقی چیک کرو کنک اپنی کنی وڈھ گھتی جے۔ تے باقی میں اُتوں تد لے آیا، اُتے جنی کو دھوڑ اے تے اچکینے نا۔ ڈرائیور دی بھائی ہمت اے اُتے بہنا۔ نالے اوہ سیٹ تے بیٹھے ہن، میں کھلو کے یا تاں اونج تھلے بہنا پیندا سی تے اچکے رج لگدے نیں اُتے۔ تے اونج دھوڑ وی بڑی اے۔ تے تد واسطے میں کہیا چلو تھلے لے آویے، نالے جیہڑا نا تھلیوں تہانوں وکھانے آں۔ ہن ویہنے آں پڑولا کنے چکراں چ بھرچدا اے کہ اکو واری سارا جیہڑا نا وڈھ کے فیر ای بھرچدا اے۔ ایتکی کنک اپنی ماڑی سی، تاں وی اللہ دا شکر اے کہ اینی وی جیہڑا نا ہو گئی اے۔ ادھر چیک کرو، ہن چادراں کھلارن لگے آں، کیونکہ جیہڑے نا دانے لدنے نیں ایتھے، تے اوہ گڑا پیا ہوندا جی اُدھروں۔ تے ہن چادراں کھلارنے آں ایتھے، تے دانے لدانے آں۔ کھاندی۔ آئی۔ کوڑ دے۔ کی میں مارے دی آ باندری۔ باندری ویکھن لگا۔ ہاں۔ شافی، تیرا یار آئے، تینوں نہیں پتہ۔ ایہہ حاجی صاحب جی، ایہہ بچی لیاندی آ 30,000 دی ملتانی۔ تیرا یار آئے۔ بندے والی خوراک ہی آ، ہاں جی، جیہڑی شے مرضی کھا دی، کھا دی۔ ہاں، کتے پھڑ کے میں دوڑ دیا تینوں۔ چیک کرو جی، پڑولا آ گیا دانے لدن۔ ساری کنک وڈھ گھتی ہے، تھوڑی جیہی رہ گئی جی۔ وسیع، تیرا یار آیا، تینوں پتہ ہی کوئی نہیں، توں گڑھے تے چڑھ گیا۔ اُرے آ۔ ویکھ اپنا یار، اوہ منجی ہیٹھ بیٹھے۔ لگ گیا۔ دانے۔ ویکھ ہاں، تینوں ڈھونڈدا پیا، توں گواچ گئے ہیں۔ چیک کرو، باقی کنک وڈھ گھتی اے، اوہ اُدھر اپنی کھتی رہ گئی اے جتھے تایا ابو گئے نیں، اوہ بس رہ گئی اے۔ گڑھے دی سپیڈ چیک کر، جھٹے چ وڈھ کے تے پراں۔ چیک کرو، جیہڑی کنک رہندی سی، اوہ وی گڑھا وڈھ کے آ گیا تے ہن ایہہ جیہڑا نا ایتھے لدن لگے۔ پچھلی واری تے دو چادراں پائیاں ہن کے۔ لو بھائی، کنک اپنی کیتی جے وڈھ، تے باقی کنک اپنی نکلی ایتکی تھوڑی۔ پچھلی واری کنک ایدوں نکلی ہا جے ڈبل، تے ایتکی جیہڑا نا ذرا گھٹ نکلی ہے، تاں وی اللہ دا شکر ہے جیہڑا نا اینی وی نکل آئی ہے۔ تے باقی شکر کرنا چاہیدا اللہ دا۔ تے چیک کرو دانے، ماشاءاللہ، چیک کرو۔ اوئے ہوئے ہوئے، سیک واہوا ہو گیا سارا، پھڑ گھتا جے تھاں۔ تے چیک کرو، ہن ایہہ بھو ایتھوں بننا ہے نا جیہڑا، بھو بنے تاں فیر اپنا وچھیرا جیہڑا نا مجنوں، تے گھوڑی جیہڑا نا ایتھے کھلی چھڈاں تے گھوڑی وی جیہڑا نا بھج دوڑ لے۔ تے ہن میں جا رہیا پانی ول دھیان مارن، کیونکہ نال پانی ول وی دھیان شیان مارنا ہے۔ تے کئی تسی آہندے ہونے او فیس گڑھے دی، مطلب کہ گڑھے آلیاں نوں جیہڑے پیسے دینے ہن۔ تے گڑھا وی اوہ اپنا پچھاں ڈیرا اوہناں دا، تے اوہ فیر دے لاندے پیسے، اوہناں دا کوئی رولا نہیں سانوں۔ تے اگے میں اوتھے شغل پیا لاندا ہاں، انج اوہناں نال وی تہانوں نہیں دینے۔ تے بس ایہہ شغل شغل نال ہی کم ہوندا کہ۔ تے باقی پانی ویکھ آئے جے، پانی ادھا کو کیارا ہو گیا، ادھر اپنے دانے آ پئے نیں۔ تے باقی اج دا ولاگ سی کنک وڈھانے دا، وڈھنے دا۔ تے اج دوپہری ڈیرے رہے آں کنک واسطے، کیونکہ کنک وڈھانی سی اپنی تے وڈھا لئیے۔ تے باقی جیہڑا نا باندری تہانوں میں وچ وکھائی اے ویڈیو تے، اوہ آئے سن، پتہ تہانوں فیر کنک شنک وڈھدی جاندی ہووے تے پہلے جیہڑے نیں ہوندے نیں کہ کنک لین تھوڑی بہت وچوں۔ تے اوہ جیہڑا نا اوہ آئے ہن باندری لے کے، تے میں کہیا چلو تہانوں وی نال وکھاندے آں باندری۔ تے اوہ جیہڑا نا فیر باندری بڑی ہوشیار سی بئی، ویکھ کے بڑی وی تیز طراز باندری سی، اوہنوں ایں چھیڑو نا تے اگوں ایں گھوردی سی بندے نوں، جنج مارن پین لگی اے۔ تے ہے نکی جیہی سی، ہے بڑی ہوشیار سی۔ تے باقی کنک اوہناں نوں دے چھڑی، اوہ وی ٹر گئے نیں تے اپنا پانی وی جیہڑا نا ادھا کو کیارا ہو گیا۔ تے باقی جیہڑا نا کنک دی وڈھائی گڑھے دی اے اوہ 10,000 روپیہ، تے اوہ وی اسی دے چھڑاں گے اگلے کل یا پرسوں یا اج شامی۔ تے باقی اج دا ولاگ اینا ہی سی کہ بس کنک وڈھانے دا۔ تے باقی اج دا ولاگ دا ایتھے کرنی اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جناب سندا تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔